اسے واسطے اسی اپنے آقا نال پیار کر دے ہیں کملی والے رب دے محبوب دے نال اسی پیار کر دے ہیں حضور دے میلاد دیاں گلاں کر دے ہیں شان اس گل دا پتہ ہے اگر کملی والا نہ ہوندا نہ کسے نو پیو دی شان دا پتہ ہوندا نہ ماں دے وقار دا پتہ ہوندا اللہ دی قسم ہے تے وہی انسان ہے جڑا میرے آقا دی آمد تو پہلے اپنے باپ کو چھڑکیاں دین والا اپنے باپ کو گالیاں کڈن والا اولاد جدوں جوان ہو ویندی ہے ماں پیو بڈھے ہو ویندے نے میں کتاب اندر پڑھیا ہے پتر سکے دھیاں سکیاں اپنے ماں پیو نو گھراں وچوں باہر کڈ دیندے نے ماں جدوں بڈھی ہو جاوے سکے پتر لے کے ٹر جاندے نے جا کے منڈی دے وچ تے بیچ کے آ ویندے نے اودیاں قیمتاں لگواندے نے اودیاں بولیاں لگواندے نے خدا دی قسم ہے تیرے میرے کریم آقا آئے نے رحمت کائنات آئے نے آ کے دسیا دنیا والے انہاں ماں پیو دی شاناں نو پہچان لو انہاں دے مقام نو پہچان لو اللہ دی قسم ہے اے جدوں اولاد پیدا ہو جاوے او دے تو بعد ماں پیو اپنے واسطے جینا چھڈ دیندے نے اولاد واسطے جینا شروع کر دیندے نے چنگا کپڑا جُتی ہوے اپنی اولاد دے چاہ پورے کردے نے آپ پرانے کپڑیاں دے اندر گزارا کر لیندے نے اس واسطے برادران گرامی قدر اج جدوں اسی باہر آوے دے ماں پیو نو سلام کردے انہاں دے دنیا تو جان تو بعد انہاں واسطے ختم کھوانے انہاں دے یاراں بیلیاں نال محبت کردے اج ساڈے گھر دے اندر بیٹیاں دی صورت اندر اگر رحمت موجود ہے اساں بیٹی دے سر دے اوتے رحمت دا ہاتھ رکھدے اے صدقہ میلاد والے آقا دا کملی والا نہ ہوندا نہ کسے نوں دھیاں دے حیا دا پتہ لگدا نہ ماں پیو دی شاناں دا پتہ لگدا نہ رشتہ داراں دے حیا دا پتہ لگدا اے تے میلاد والا آیا آ کے انسان نو انسان بنایا تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق جاریہ نعرہ حیدری برادران گرامی قدر میرے بھائی سن دے پہنے اے بزرگ سن دے پہنے شاڑیاں ماما بہنا بچیاں بھی سن دیا پیانے اللہ دی قسم رب دا قرآن اٹھا کے دیکھ لو میرے آقا دے آن تو پہلے حضور دے میلاد تو پہلے سکے پیو اپنی دھیاں نو جنیاں جگ دیا دھیاں نو جا کے قبرہ میں استباہ کیا ویندے نے دھیاں نو منحوس سمجھیا ویندا ہے انہاں نو نفرت دے قابل سمجھیا ویندا ہے اے تے کملی والا آیا آمینہ دا لال آیا کائنات دا تاجدار آیا تے دسیا دنیا والیو رب نے انہاں بیٹیاں نو تواڈے واسطے نحوست نہیں بنایا رب نے انہاں نو رحمت بنایا پھر جدوں تو تے میں اپنے بیڑے اندر بہار ویکھیے اسی اپنی دھیاں دے سر دے اوتے چادر رکھدے پئے ہوئیے اسی اپنے دھیاں دے متھے چومدے پئے ہوئیے انہاں نوں محبت دے نال اسی ویندے پئے ہوئیے اے کرم ہے آمینہ دے نال دا پھر میلاد دا موسم آوے ہر بندے نوں جھوم کے اگنا چاہیدا آ گئے سرکار میں بسم اللہ کرا آ گئے سرکار میں بول سو رل کے بول سو آ گئے سرکار ملا کرا نبیہ دے سردار کرا نبیہ دے سردار میں بسم اللہ کرا آئیے برادران گرامی قدر میں بیٹیاں دے حیا دی گل پیا کردا میں دھیاں دے وقار دی گل پیا کردا اج خدا دی قسم ہے اسی اپنی دھیاں بہناں نوں اپنے جگر دا ٹکڑا سمجھدے ہاں
کبریٰ رضی اللہ تعالی عنہ حضرت ام ایمن کہنیاں نے سیدہ خدیجہ دے گھر دے اندر بچہ بچی پیدا ہونے والا ہے، آمینہ دے نال دا بیٹا بیٹی پیدا ہونے والا ہے، میں گھر دی نوکرانی ہاں، میں دائی بن کے کول خدمت کر دی پئی ہاں۔ اللہ نے پہلی بیٹی سیدہ زینب عطا کر دیتی ہے، جب بیٹی پیدا ہو گئی ہے اور وہ نوکرانی کہندی پئی ہے میں نے ڈر لگ پیا میں جا کے پیو نو کہنے منہ نہ دساں کہ تیری دھی جم پئی ہے، تیرے گھر دے اندر بیٹی پیدا ہو گئی ہے، میں نے پتہ ہے جدو بھائی جا کے دستی ہے تے پیو ایڈا غصے وچ آ رہندا ہے، اس کو پکڑ کے مارنا شروع کر دیندا ہے، اونوں گالیاں دیندا ہے۔ حضرت ام ایمن کہنیاں نے میرے رنگو ڈگا نے میرے جسم تے کب کبھی تاری ہو گئی ہے، میں ڈردی گئی ہاں، میں جا کے دسیا اے عبداللہ دے بیٹے محمد تہاڈے گھر دے اندر بچی پیدا ہو گئی ہے، اتنی گل کر کے میں آپ دو قدم پیچھے ہٹ کے کھڑو گئی ہاں، پتہ نہیں کہ رد عمل آئے گا کیسا ریئیکشن آئے گا۔ سنو میرے آقا دا میلاد منانے والے حضور دا ذکر سننے والے حضرت ام ایمن کہنیاں نے جدو میں خبر دیتی ہے آمینہ دے نال نے بیٹی دی پیدائش دی خبر سنی ہے، سرکار دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے، کملی والے مسکرا پہلے فرمایا اے ام ایمن پریشان ہوتی کیڑی لوڑ ہے، رب نے اگر بیٹی عطا کی ہے تے اپنی رحمت دا خزانہ عطا فرمایا۔ اس نبی دی آمد تے اسی کیوں نہ میلاد کریے جس نے سن دسیا کہ تیرے پیو دی احسان ہے، جس نبی نے دسیا تیرے ماں دا تیری ماں دا مقام ہے، جس نے دسیا کہ تیری بیٹی دی عزت ہے، جس نے دسیا تیری بیوی نو اللہ نے تیرے واسطے کتنا رحمت والا کتنا شفقت والا اور کتنا سکون والا رشتہ بنایا۔ اس سے واسطے برادران گرامی قدر میں کیا کہدا آج مردانہ بھی زیادہ ساڑیاں ماما بہنوں سرکار دی آمد تے خوشی دا اظہار کرنا چاہیے، او دا طریقہ کی ہونا چاہیے، ہر نماز تو بعد تسبیحاں ضرور دیا آمینہ دے لال دی ذات تے پڑھیاں کرو۔ ارے عورت نو دنیا تے جین دا حق کوئی نہیں دیندا، ایتے کملی والا آیا جس نے کدی ماں دی شکل دے اندر کدی بہن دے روپ دے اندر کدی بیوی دی شکل دے اندر کدی بچی دی شکل دے اندر اس عورت کو عزت دی چادر عطا فرما دیتی ہے۔ جدو ساڈا معاشرہ امن والا بن گیا پیار والا بن گیا گھر دے اندر سکون آ گیا، یہی میرے آقا دے میلاد دی برکت ہے، تائیں تے سرکار دے عاشق کہندے نے فضل رب